آخنا میں اللہ نہ رسول ہاں۔ حضرت نعیم پاک نے فرمایا کہ گل تو ٹھڈ آکھی لیکن تو اس رسول کی مٹا سے ایڈا غیرتی والا جنا نہ کدی بھئی تو چنگا نہیں لگنا تو وائنا پہلے اپنے گھر ہی نہیں خبر گن، پہلے اپنے گھریں تو سنبھالنا وقت جا کے رسول نال گل کری۔ عمر آکھیا کیوں ہے گھریں میں نے کی ہویا؟ فرما ماں تو پتہ لگا تینڈی بہن تے تینڈا بہنوئی بھی اس رسول نہ کلمہ پڑھ چکے ہیں۔ پہلے وہاں گھر والے کو پوچھو تے وقت گل کری رسول نال، ہائے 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 عمر سی نا پتہ لگا جنا تو غیرتی ہے نا عمر پاک۔ جی جی اب سنیے، اگر میرے جملوں میں کوئی کمی پیشی ہو تو اللہ مجھے معاف فرمائے ان کی شان کے مطابق، لیکن یہ میں ابتدائی زمانہ بیان کر رہا ہوں نا، بات کروں پنجابی میں۔ تو فرمایا کہ اچھا ایک گل ہے، عمر مڑے صحابی خوش ہو گیا گل بن گئی کہ ہوں اپنے کھڑے لگ سی نا ادھر گھرے دی ویسی، میں نساں حضور جا کے دسیا آئے آئے یا رسول اللہ عمر آ رہے ہیں، کچھ دیر واسطے تے میں ارادہ بدلے ہے پر کوئی پتہ نہیں اس جڑے نہ ہونے پھر آویسی۔ جناب حضرت امیر حمزہ پاک نبی علیہ السلام دے چچا دروازے بھی تلوار لے کے کھلوتے نے، یا رسول اللہ یا حبیب اللہ میں موجود ہاں آن دیو۔ آج کدے آیا تے میں ادھی تلوار نل ادھی گردن لانی ہے۔ وَرَحْمَةُ لِلْعَالَمِينَ نبی سرکار مدینہ نے کیا چاچا انج کھلوتے رہو، تلوار بھی چاہی رکھو لیکن ذرا حوصلہ رکھیو، غصہ نہ کریو، انہوں کہنا کچھ نہیں، اگر آج آوے تے آن دیو۔ کملی والے آکی پہ کہہ دیو، فرمایا ڈرو نہیں آج عمر نو میں اپنے رب کو لو مانگ گتا ہوئے، آج اپنے رب کو لو مانگ دے آن دیو۔ عمر غصے دی حالت وچ گئے، بہن دا دروازہ کھڑکایا، اندر صحابی رسول دوہاں بیاں بیوی نو چھپ کے قرآن پہ پڑھاؤ دے نے، عمر دے کان وچ آواز پئی اور تیش وچ آ گئے۔ بہن سمجھ گئی بھرا لگ دے، صحابی نو چھپا دیتا، دروازہ کھولیا، عمر پوچھیا نہیں، مارنا شروع کر دیتا، بہنوئی نو مار مار کے تھک گئے۔ بہن اگی ہوئی نہ مار میرے خامد نو، بہن نو مارنا شروع کیتا، جدو بہن نو ماریا اے عمر دی بہن سی، اگو کہندی ہے عمر ایک میری گل سن لے، میری گل پکی پلے بن لے، جس ماں دا دودھ تو پیتا ہے میں بھی اسے ماں دا دودھ پیتا بھی۔ عمر میں تیری بہنا بے شک میں عورتا کمزورا، مینو تو مارتے سگنا میں، لیکن جڑا کلمہ نبی دا میں پڑھ بیٹھی ہاں او میرے کلو نہیں لے سکدا۔ یہ غلامان رسول ہیں، جان دینے سے کب ڈرتے ہیں؟ آئے آئے آئے۔ حضرت حبیب رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ دی ہجرت تو بعد مکی آلیا غلام سن پکڑ کے ماریا، زور لایا چھوڑ دے کلمہ پڑھنا۔ حضرت حبیب نے کیا جے نہ چھوڑا تے کی کرو گے؟ انہاں کیا سولی چڑھا دیاں گے، مکے دے چوک وچ لٹکا دیاں گے، دنیا عبرت پکڑے گی تیری موت نو دیکھ کے۔ حضرت حبیب نے کیا اگو کی کرو گے؟ اکھے اگے کی کرنے، موت تو بعد کیے مر جاویں گا۔ واہ بے مسکرا پہ فرما بس اتنی گل سی، ڈراندے پہ ہو کہ میں نو مار دیو گے، سولی چڑھا دیو گے۔ ایک جان قسمیں پیدا کرنے والے دی، جے لکھ جانا بھی ہون تے میں نبی دے نا تو قربان کر دیا۔ ایک موت ماں ڈرا رہے ہو، کوئی گل نہیں، چڑھو۔ ہائے ہائے ہائے، مکے والیاں نے حضرت حبیب نو سولی چڑھیا، ہائے ہائے، غلام رسول سولی تے چڑھیا، ہوا دا جھولا پیا، منہ مدینے وال کر کے تے کہندا اے باد صبا جا پاک مدینے میرا دیوی ہو سنیڑا۔ مکے والیاں
सूली चाड़िया यार हुबैब अज तेरा ते कमली वालिया इस गलों मैनू फाए लावन जे मैं संग तेरे लाया रब नू मैं वाहिद जाता एक कसूर खताया है हवा मदीना पाक जाके रसूलुल्लाह नू मेरा पैगाम दे देवी कि तेरे गुलाम हुबैब नू मक्के वाले अज सूली चढ़ा छोड़े है ते कमली वाले मेरी गलती ते कसूर की कहने दसने गलती मेरी इको वे कि मैं तेरे संग लाइए ते तेरे रब नू एक मने है मेरी गलती है बस इसे गलती दी बिना ते मैनू सूली चढ़ा रहे ने ते कमली वाले कोई गल नहीं तू मदीने विचे मैं मक्के विच सूली पिया चढ़ना 400 किलोमीटर तो ज्यादा दा सफर है जी 25 26 या 27 450 किलोमीटर दे करीब मसाफा ते आका तू मदीने रहना मैं मक्के सूली पिया चढ़ना पर मैनू इतना पता है कदे ना कदे ते मेरा नबी मुड़ के मक्के आएगा कमली वाले तेनू पता चल जाएगा कि हुबैब सूली चढ़ गया मौत कबूल कर लीती है मैं झूले बह गया वहां ना ना मेरी मोहब्बत मेरा प्यार जूंदिया नहीं कमली वाले जे कदे मुड़ के मक्के आना होवे ते मेहरबानी करियो हुबैब दी कबर ते जरूर आवियो जे मेरा नबी आएगा हबीबी या रसूल अल्लाह जे 100 साल बाद जे करे मेरी कबर ते पाओगे फेरा ते उठ के हड्डियां कबरां विचों ते करसन मुजरा तेरा नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नामूस रिसालत जिंदाबाद खत्म नबूवत जिंदाबाद नामूस रिसालत जिंदाबाद जिंदाबाद अल्लाह इज्जत दे या रसूल अल्लाह एक गल जिंदगी नहीं मेरी मौत तो बाद कदी मेरी कबर ते भी तुसी आओगे ना ते मेरियां हड्डियां भी अगर होइयां ते उठ के तेरा मुजरा करन गियां या रसूल अल्लाह तोड़ी मोहब्बत दे गीत गाउण गियां आका तेरे ते दरूद पढ़िया जाएगा तेरी